أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين. الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منها شفاعۃ ولا یؤخذ منها عدل ولا هم ینصرون. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اللہم ربنا الہمنا رشدنا واعذنا من شرور انفسنا آمین یا رب العالمین. یہ سورہ بقرہ دا چھٹا رکوع ہے جڑا اسی شروع کر رہے ہیں. یہ وچ بنی اسرائیل دی تاریخ دے بہت سارے واقعے ہیں جنہاں دا ذکر ہے. ان واقعوں دی تفصیل جیڑی ہے وہ پہلا مکی قرآن وچ آ چکی سی، اس کر کے اتھے صرف وہ دا تذکرہ ہے. بنی اسرائیل دے اندر نبوت تے رسالت جیڑی ہے وہ 2500 سال تائیں انہاں وچ ہی رہی، جدی وجہ تو انہاں نوں یہ گمان ہو گیا تے اسیں تے بلے اللہ دے چہیتے ہاں. چنانچہ قرآن مجید دے وچ انہاں دا یہ قول نقل ہویا کہ نحن ابناء اللہ احباؤہ، اسیں تے اللہ دے بیٹیاں دی مانند ہاں اور او دے بڑے چہیتے ہاں. یہ چیز سی کہ جیڑی انہاں نوں گمنڈ وچ پاتا تے وہ دین تو دور ہو گئے، غفلت وچ آ گئے. یہ انہاں نوں تذکیر کرائی جا رہی ہے کہ نہیں یہ ساری اللہ دی عطا سی اور اللہ تعالیٰ جنوں جی چاہے عطا کردا ہے، یہ کسی دا اپنا کوئی استحقاق نہیں، اپنا حق نہیں. نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمت التی انعمت علیکم، اے اسرائیل دی اولاد یاد کرو میری نعمت نوں جیڑی میں تہاڈے تے کیتی. یہ میری نعمت ہدایت ہے جیڑی میں تانوں دتی رکھی ہے. وانی فضلتکم علی العالمین، اور میں تانوں فضیلت دیتی، وڈیائی دیتی سارے جہاناں تے یا اس ویلے دے لوکاں تے، اس ویلے دیاں قوماں تے. یہ ہے کہ اللہ تعالیٰ نے انہاں نوں وڈیائی دیتی ہے اور نبوت اور رسالت انہاں دے وچ قائم رہی. یہ دا یہ مطلب نہیں کہ کوئی تہاڈا حق بن گیا، یہ تو اللہ تعالیٰ جنوں جی چاہے نوازدا ہے، کیونکہ وہ ہے العلیم اور الحکیم، سارے علماں نوں جانن والا اور ساری حکمتاں جانن والا. یہ دی بنیاد تے انسان نوں یہ دھوکھا نہیں ہونا چاہیے کہ بس میں تو ہن اللہ دا چہیتا ہو گیا. اس کر کے فرمایا واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا، آؤ بچا کرو اس دن دا جس دن تساں اللہ دے سامنے پیش ہونا ہے اور اس دن کوئی کسی دوسرے دی جگہ پیش نہیں ہوئے گا. ولا یقبل منہا شفاعۃ، اور نہ ہی کسی دی سفارش جیڑی ہے اس دن قبول کیتی جائے گی. کسی دا حق ہوئے گا کہ جے واسطے جی چاہے سفارش کر لے. ولا یؤخذ منہا عدل، اور نہ ہی کسی کولوں کوئی کفارہ لیا جائے گا. ولا هم ینصرون، اور نہ ہی اللہ دے مقابلے کوئی مددگار ملے گا. یہ ہے اس قیامت دے دن دے بارے فرمایا اس دن ہر شخص نوں خود اللہ دے سامنے پیش ہونا ہوئے گا اور اپنے بارے خود دسنا ہوئے گا کہ انہوں مہلت عمر ملی سی وہ کتھے گزاری، خاص کر جوانی دا دور کتھے سیدھا کیتا، اور جو اللہ تعالیٰ نے وسائل پیدا کیتے سی انہاں تو اپنا رزق کس طریقے نہ حاصل کیتا، اور جو اللہ نے دیتا سی انہوں کتھے خرچیا، حقوق دی ادائیگی تے یا نمود و نمائش تے.
اور اللہ تعالیٰ جڑی ہدایت انساناں واسطے بھیجدا رہا انہاں دی رہنمائی لئی وہ اللہ دا علم ہے، وہ جنہ پہنچیا سی اس تے عمل کنا کیتا۔ تو فرمایا وہ دن ایسا ہوئے گا کسی نو اپنا اختیار نہیں ہوئے گا کہ کسی دوسرے دی جگہ پیش ہو جائے یا کسی دوسرے دی اپنے اختیار نہ سفارش کر سکے، یا اس دن کوئی چیز نہیں ہوئے گی جیڑی کفارے دے طور تے ادا ہوئے اور نہ ہی کوئی مددگار ملے گا۔ وَإِذْ نَجَّيْنَاكُم مِّنْ آلِ فِرْعَوْنَ، اور یاد کرو جدوں اساں نجات دیتی تانوں فرعون تو اور دے قوم تو، یسومونکم سوء العذاب، وہ تانوں کڈا برا عذاب چ خارے سن، یذبحون ابناکم، اور تہاڈے پتراں نوں قتل کر دیندے سی، ویستحیون نساءکم، اور تہاڈیاں بیٹیاں نوں زندہ رکھدے سی، عورتاں نوں زندہ رکھ دیا سا، وفی ذالکم بلاء من ربکم عظیم، اور یہ دے وچ بڑی وڈی آزمائش سی تہاڈے رب دی طرفوں جڑے تہاڈے تے آئی۔ یہ کہ فرعون نوں نجومیاں نے دسیا کہ بنی اسرائیل دے وچ ایک لڑکا پیدا ہوئے گا جڑا تیری خلطرت نوں ختم کر دے گا، تو انہیں پھر بنی اسرائیل دے بیٹیاں نوں قتل کرنا شروع کر دیتا اور لڑکیاں نوں زندہ رکھنا شروع کر دیتا۔ لیکن اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نوں پیدا کیتا اور او دے ہی محل دے وچ انہوں پروان چڑھایا تو دی پرورش کروائی، اور او دے ذریعے پھر او دے کول او دی جڑی ہے حکومت انہوں ختم کیتا۔ اس وجہ تو انہوں نے عمل شروع کیتا سی کہ انہوں نے بیٹیاں نوں قتل کر دے سن اور عورتاں نوں رکھ دے سن اپنی خدمت لئی۔ وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، اور یاد کرو جدوں اساں پھاڑیا تہاڈے لئی سمندر نوں، فَانْجَيْنَاكُمْ، تے تانوں پار لگاتا، وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، اور ڈبو دتا اساں فرعون نوں تے او دے نال دیاں نوں، وَأَنْتُمْ تَنظُرُونَ، اور یہ سارا کم تہاڈیاں اکھاں دے سامنے ہویا، تسی ویکھ رہے سو۔ یہ ہے جڑا اللہ دا احسان تہاڈے تے ہویا، کس طرح انہیں تانوں راہ دتی اور فرعون نوں تہاڈے سامنے غرق کیتا۔ وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِن بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ، جدوں حضرت موسیٰ علیہ السلام انہاں نوں لے کے نکلے صحرائے سینا چ، تے اللہ تعالیٰ نے انہاں نوں بلایا شریعت دین واسطے کہ تاکہ ہن یہ با اختیار ہو گئے نے، غلامی تو نکل آئے نے، تے ہن اللہ تعالیٰ دی شریعت دے اتے عمل کرن اور اللہ دے احکام نوں منن۔ تو حضرت موسیٰ علیہ السلام نوں کوئی طور تے اللہ تعالیٰ نے بلایا اپنی کتاب دین واسطے، ہدایت دین واسطے، تورات دین واسطے۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دی ملاقات دے اشتیاق وچ پہلا ہی چلے گئے، جہدے نتیجے تے اللہ تعالیٰ نے 30 دناں لئی بلایا سی تے پھر 10 دن ہور لوائے، 40 دن پورے کیتے۔ لیکن حضرت موسیٰ علیہ السلام دے جان تو بعد قوم نے پیچھے بچڑا پورا کرنی شروع کر دیتی، کیونکہ مصر دے وچ گائے دی پوجا ہوندی سی، تے انہاں بھی جڑا ہے انہاں چوں ایک شخص جڑا سی جڑا انہاں دے نال سی سامری، انہیں او دا بچڑا بنایا اور انہوں جڑا کہا کہ اے ہے لا موسیٰ علیہ السلام دا۔ موسیٰ علیہ السلام کتے بھول گئے نے جڑے آئے نہیں، کیونکہ 30 دن گزر گئے اجے تائیں نہیں آئے، تو پیچھے قوم نے جڑی ہے وہ گاں دی پرست شروع کر دیتی۔ او دا ذکر دسیا جا رہا کہ جدوں اساں وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً، جدوں اسی بلایا سی موسیٰ علیہ السلام نوں 40 راتاں لئی، ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِن بَعْدِهِ، تے تساں انہاں دے بعد بچھڑا جڑا ہے اس نوں اپنا معبود بنا لیا، انہوں پھڑ لیا، وَأَنْتُمْ ظَالِمُونَ، حالانکہ تسی اس چیز وچ بڑے ظالم سو، تینوں یہ نہیں سی کرنا چاہیے۔ ثُمَّ عَفَوْنَا عَنْكُم مِّن بَعْدِ ذَلِكَ، لیکن پھر اللہ تعالیٰ نے معاف کر دیتا ایڈی وڈا جرم کرن تو بعد، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی او دا شکر ادا کرو۔ اور یہ معافی اس طرح ملی سی کہ جنہاں لوکاں نے وہ شرک کیتا سی، جڑے مرتد ہو گئے سن، انہاں نوں قتل کروایا انہاں دے رشتہ داراں کولوں، تاکہ پتہ چل جائے کہ کڈا وڈا جرم ہے شرک جڑا اللہ دے نال کیتا جاندا ہے۔ وَإِذْ آتَيْنَا مُوسَىٰ الْكِتَابَ، اور یاد کرو جدوں اسی عطا کیتی موسیٰ علیہ السلام نوں کتاب، والفرقان، اور وہ کتاب سی وہ ایسی فرق کرن والی سی حق اور باطل دے درمیان، اور نخیڑ کرن والی سی برائی اور بھلائی دے درمیان، لعلکم تہتدون، تاکہ تسی ہدایت پالو، تینوں زندگی گزارن دا راہ دا پتہ لگ جائے۔ یہ ہے اللہ تعالیٰ نے تورات جڑی ہے کتاب شریعت انہاں نوں دتی اور راہ مستقیم معین کیتا کہ اجتماعی معاملات کس طرح انصاف تے رہ کے زندگی گزارنی ہے۔ یہ ہدایت ہے جڑی اللہ تعالیٰ اپنے رسولاں دے ذریعے دیندا رہا، تاکہ انسان انفرادی زندگی بھی اللہ دی توحید تے گزارن اور اجتماعی زندگی وچ بھی او دی توحید دے تے رہ کے عدل و انصاف نہ کرن۔ تو فرمایا اساں تورات دتی اور فرقان اور نخیڑن والی سی، حق اور باطل نو جائز اور ناجائز دسن والی سی، لعلکم تہتدون، تاکہ تسی ہدایت پالو۔